اچانک نوجوانوں جڑے ویلے اجازت نہیں ملتی جناب قاسم نو یاد آیا بچپن چ میرے ابو نے میرے گلے چ تعویذ ڈالیا سی تے فرمایا سی پترا اے تعویذ اس ویلے کھلنا ہی جدو زندگی چ کدے اوکھا ویلا آ جائے اج بڑا اوکھا ویلا آ گیا امام قاسم نے گلے چ تعویذ اتاریا تعویذ اتار کے امام حسین دی بارگاہ چ آئے عرض کیتی چچا جان بچپن چ میرے ابو نے میرے گلے چ تعویذ لٹکایا سی تے چچا جان نے تعویذ ذرا کھول کے پڑھے آج میرے امام نے جڑے ویلے تعویذ کھولیا نوجوانوں چیخاں نکل گئیاں اوپر لکھے آئے یار حسین جب وہ بیلا آیا وے تیرے اکبر نالوں پہلے میرا قاسم جان الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سب پڑھیے الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمید دی سورۃ الرحمن دی آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا ان آیات رب تعالیٰ نے فرمایا مرج البحرین یلتقیان ارشاد فرمایا کہ دو دریا نے جڑے ملاقات کر دیں بینہما برزخ ان دونوں کے درمیان ایک برزخ ہے ایک گھاٹی ہے
لا یبغیان یہ دونوں اودے نال بغاوت نہیں کر دے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ فرمایا تو کیڑی اللہ دی نعمت دا انکار کرے گا یخرج منہم اللؤلؤ والمرجان فرمایا جدو یہ دو دریا ملدے نے وچوں موتی تے مونگا ہیرے تے موتی پیدا ہوندے نکل دے ان آیات بینات دی تفسیر کر دے ہیں علماء نے کافی اقوال نقل فرمائے کہ کیڑے دریا نے کیڑی ملاقاتے کیڑے ہیرے نے کیڑے موتی نے کسی مفسر نے لکھیا کہ یہ دونوں جنت یا نہران جنت دے دریا نے بعد مفسرین نے فرمایا کہ ایک دنیا تے دریائے ایک آخرت جنت الفردوس وچ دریائے اللہ نے انہاں دونوں دریاواں دا ذکر فرمائے مگر قرآن مجید کے پہلے مفسر حبر الامہ ترجمان القرآن نبی کریم علیہ السلام دے چچا زاد حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما فرما دے ان آیاتی تفسیر چاپ فرما دے کہ مارج البحرین یلتقیان اجڑے دو دریا ملاقات کر دینے ایک دریا دا نا علی ہے تے ایک دریا دا نا فاطمہ ہے ویسے تھے سبحان اللہ کہنی بنتی سی فرمایا دو دریا ملاقات کر دینے ایک علی ہے تے ایک زہرا ہے بینہما برزخ ان دونوں دریاواں دے درمیان ایک برزخ ایک گھاٹی ہے آپ ارشاد فرما دیں کہ اس برزخ دا نام محمد مصطفیٰ ہے یہ دونوں دریا اس گھاٹی دے نال اس برزخ دے نال بغاوت نہیں کر دے اے بھی مصطفیٰ نو پیارے نے تے او بھی مصطفیٰ نو پیارے نے یہ دونوں مصطفیٰ دی گل نہیں ٹال دے نہ نبی نو ناراض کر دے ارشاد فرمایا یخرج منہم اللؤلؤ والمرجان جدوں یہ دو دریا ملدے نے تے لؤلؤ تے مرجان یعنی موتی تے مونگا ہیرے تے موتی نکل دے نے ابن عباس نے فرمایا کہ ایک ہیرے دا نام حسن ہے تے ایک دا نام حسین ہے دو دریا بچ ایک گھاٹی مصطفیٰ تے دو ہیرے دو تے دو چار تے ایک پانچ انہاں نے پانچ تن پاک کہن دے جڑا نوکر پانچ تن پاک دا بولے سبحان اللہ میں قرآن مجید جو پانچ تن پاک دا وجود عرض کر رہا اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ دو دریا نے دو ہیرے موتی نکل دینے وچ ایک دریا دے برزخ ہے جدا نام مصطفیٰ ہے انہاں نے پانچ تن پاک کیا جانا ہے محرم الحرام مکرم دے اندر اسی پانچ تن پاک ذکر اہل بیت رسول کر رہے ہیں ذکر شہداء کربلا کر رہے ہیں آج میں کربلا دے ایک کردار دا ذکر کرنا ہے جدا نام ہے حضرت سیدنا امام قاسم بن حسن رضی اللہ تعالی عنہ امام حسین دا کربلا دے میدان چ حصہ بہت بڑا ہے آج میں امام حسن دا جڑا کربلا چ حصہ ہے میں او دا ذکر چھڑن لگا اللہ نے قرآن چیسا حسن دا بھی ذکر فرمایا ہے فرمایا یخرج منہم اللؤلؤ والمرجان سنی ماں دا پتر بولے سبحان اللہ جنہوں نبی دی آل جنہ پیارے اونا اچھا جا بولے سبحان اللہ جڑا ہاتھ نہیں چکدا نال دا بندہ سہارا کرا کے چکے بولو سبحان اللہ ماشاءاللہ میں اتو شروع ہو جاما یا ادھر شروع ہو جاما تے لاہور تو پائی منشاہ صاحب وہ کاڑا میں دیکھ رہے ہیں ماشاءاللہ میں دیکھ رہے ہیں جھنگ شاکوٹ کھڑڑیاں والا ماشاءاللہ ادھر آجو تے فیصلہ آباد تے مانا والا یعنی کہ ایک ایک وہ مانڈی بہاؤدین کدہ ذکر چھیڑا کہ ہر پاکستان دے شہر چ نوجوان تشریف لے کے آئے انہوں نے پیغام دیو کہ سیالکوٹ والے ذکر حسین تے حسن سن کے تے پانچ تن پاک دا ذکر کوٹ سن کے کی میں سبحان اللہ فرما دیں یہ میں ساڑھے نقیب صاحب فرما رہے سن جناب جلالی صاحب کہ آسی صاحب رات میں عارف وارث ہاں سفر کر کے تھوڑی دیر پہلے میں واپس پہنچے ہاں بالکل نہیں آرام کیتا تھوڑی خدمت چ حاضر ہو گیا پھر پروگرام تے جانا ہے انہیں سبحان اللہ دے دیو میری پچھلی تھکاوٹ اتر جاوے تے رات تک میرا گزارا ہو جاوے اللہ نے رجا فرمایا مرج البحرین یلتقیان بینہما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان
پروردگار نے فرمایا دو دریا ملدے نے وچوں دو موتی نکلدے نے انہاں دونوں دے درمیان ایک بردخ دا نام مصطفی نوجوانوں دا نام حسن تے حسین نے جڑے نہ دوہاں دریاواں دی ملاقات دے بعد موتی دے ہیرے پیدا ہوندے نے دوہاں دا شرف ہے دوویں مصطفی دی زبان چوس کے جوان ہے دوہاں دا شرف ہے مصطفی دی گودی وچ کھیل دے رہے نے امام حسین دے چھوٹے نے حسن دی ہوے جڑا حسین دا بھی بڑا ویر ہے سنی صرف محرم الحرام دے اندر ذکر حسین ہی نہیں کر دے اسی ذکر حسن بھی کرنے ہاں نوجوانوں تمہیں نبی دی زبان چوس دے رہے تمہیں نبی دی زبان بھی چوس دے رہے نبی دی گودی چ بھی کھیل دے رہے امام حسن دا شرف ہی ہے اے بھی نبی دے موڈیاں تے کھیڑ دے رہے اللہ نے قرآن نے فرمایا ان آیت ملکہ ان یأتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ فآل ہارون تحملہ الملائکہ پروردگار نے قرآن نے ارشاد فرمایا بنی اسرائیل یہودیاں کو لے کر صندوق ہے انہوں ہر ویلے فرشتے اپنے موڑیاں تے چک کے پھر دینے مفسرین فرما دینے مما ترک آل موسیٰ فآل ہارون تحملہ الملائکہ اس صندوق دے اندر حضرت موسیٰ دیاں جتیاں نے نوجوانوں وہ جڑے صندوق موسیٰ دیاں جتیاں اللہ دا قرآن کہندا ہے اس صندوق نو فرشتے موڑیاں تے چک دینے او دی کی شان سناواں جنوں محمد موڑیاں تے چک دے جنہوں میرے جملے دی سمجھ آئیے بولے سبحان اللہ وہ یار جیڑے صندوق کے موسیٰ دیاں جتیاں ہونا اللہ قرآن جو فرماندہ تحملہ الملائکہ اس صندوق نو فرشتے موڑے تے چکو دے سا تے جنہوں کملی والا موڑے تے چکو اس حسن دی مکی شان سناما اس حسین دی مکی عظمت سناما جنہوں کملی والا موڑے تے چک لے میں دا ترجمہ دے کریا کرنا اللہ اللہ نبی کا گرانا یہ گرانا براء البراء ہے ان میرے نال مل کے پڑھئے اللہ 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 نبی کا گرانا یہ گرانا براء البراء ہے جنہوں جنہوں نبی دی آلت پیارے اچھا بولے اللہ اللہ نبی کا گرانا یہ گرانا کہ نہیں سمجھے میں آسان کر کے عرض کر دینا اللہ فرمائے یا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین اللہ نے فرمایا بنی اسرائیل مال تو ہموں میں عالمین تے فضیلت تھی عرض کی تھی اللہ بجا کی ہے اللہ فرمایا تو آدھے بچ میں نبی بھیجے او نوجوانوں جنہ بچ نبی آن او فضیلتہ والے نے انہاں دی کی شان ہوئے گی جنہ بچ نبیان دا امام آیا جڑے نبیان دا امام وسدہ ہوئے ایک بندہ چودھری ہو جائے نا تے سارے گھر والے نام نال چودھری لکھن لگ پہندے نا وہ کہندے نے ساڑھے گھر چودھری ہے وہ سارے چودھری تے جنہ دے گھر سارے عظمت والے ہون وہ جتھے حسن ہوئے حسین ہوئے علی ہوئے زہرا ہوئے محمد ہوئے اس گھر دیا فضیلتہ نو کون بیان کرے بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں اس گھر دے گھرانے دیا باقی شانہ بیان کراؤں جنہ دے بیڑے قرآن اتر دا جبریل اتر دے فرشتے امن اس گھرانے دی کوئی ہے جڑا ریس کرے تو سارے میرے نہ مل کے پڑھئے اللہ اللہ نبی
کا گرانا یہ گرانا برا البرا ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اس گرانے میں مشکل کشا ہے یہ میں تفصیل عرض کرنا امام حسن دا انشاءاللہ میں کسی دن قصہ تے ساری سیرت طیبہ شہادت علیحدہ انشاءاللہ میں عرض کرانگا پورا جمعۃ المبارک انشاءاللہ آج میں امام حسن دا او کردار جڑا امام قاسم دی صورت کربلا دے میدان چ ظاہر ہویا آج میں وہ عرض کرنا وقت تھوڑا ہی میں قلت دے پیش نظر وقت دی قلت دے پیش نظر مختصر کر کے عرض کرنا امام حسن و فضیلت والے نے کہ بچپن دے اندر نا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے امام حسن نے اچھی جگہ بلند جگہ تے بٹھا کے نا تے اپنی قمیض مبارک نال امام حسن دا پاؤں پکڑ کے نا تے آپ دے پاؤں دے تلوہ پہ صاف کر دینا اسی بولے نہیں سبحان اللہ جب میں وضاحت دیتی تے وقت تھوڑا دور گل نکل جانی مگر میں اختصار نہ لرز کراں میں آگے بھی عرض کرنا اللہ نے سورۃ العادیات اندر فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا اللہ فرماتا میں نے گھوڑے دی قسم ہے جدو دوڑ دے پھر او دے دوڑن دے دوران جڑا انہوں سانس پھول دے اللہ فرماتا ہے ساما دی ہوا دی قسم ہے اللہ فرماتا ہے میں نے گھوڑے دے سوم دی قسم ہے جدو زمین تے لگ دے وچو دھوڑ اٹھ دی اللہ فرماتا ہے گھوڑے دے سوم پتھر تے لگ دے وچو چنگیاڑی اٹھ دی میں نے چنگیاڑی دی قسم عرض کی رب ہو کے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم کیوں چکنا ہے اللہ فرمایا اے او گھوڑے نے جنہ تے بیٹھ کے محمد صحابہ جہاد کر جاندے نے یا اللہ پھر بھی جانور ہے تو رب ہو کے جانور دی قسم چکنا ہے تو بھی پیر دی دھوڑ دی قسم چکنا ہے اللہ فرماتا ہے اصل دھوڑ دا تعلق سوم نالے سوم دا تعلق گھوڑے دے پیر نالے پیر دا تعلق گوڑے نالے گوڑے دا تعلق پیٹ نالے پیٹ دا تعلق کمر نالے کمر دے اتے کاٹھی ہے کاٹھی دے اتے صحابی ہے تے صحابی دا رشتہ محمد نالے قسمہ چکنیاں پہ جا دیا نے او یار او ابو ہریرہ جڑے گھوڑے تے بیٹھ جاوے اس گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم رب چکے تے جدے گھوڑے دی پیر دی دھوڑ دی قسم رب چک دے او ابو ہریرہ اپنی قمیض دے نال امام حسن دے پیر دی تلی دی دھوڑ پہ صاف کر دے نے جب فضیلت سمجھ آئی ہوئے تے بولو سبحان اللہ امام حسن نے پاؤں مبارک کھینچ لیا تے فرما دے نے چاچا جی کی پہ کر دے ہو کی پہ کر دے ہو تسی میرے نانے دے صحابی ہو تے حضرت ابو ہریرہ رون لگ پہ تے دوبارہ قدم و پاوڑ پکڑ کے نا تے صاف کر کے فرما دے نے سونے ہاں جڑیاں تیریاں عظمتاں تیرے نانے تو میں سنیاں نا کدے لوگاں نو خبر ہو جائے نا تے تینوں اے پیر زمین تے رکھا نہیں نہ دے تینوں موڑیاں تے چک کے پھر دے رہن جڑیاں تیریاں فضیلتاں نو میں جاننا گرامی قدر حضرات او حسن او امام حسن رضی اللہ تعالی عنہ جنہیں زبان نبوت چوسا لے کے پلے گرامی قدر حضرات امام حسن رضی اللہ تعالی عنہ تقریباً 47 سال دی عمر چ شہید ہو گئے آپ نو اللہ کریم نے جڑے بیٹے عطا فرمائے انہاں چ آپ دے جڑے بیٹے دا اج ذکر کرنا ہے انہاں دا نام ہے حضرت امام قاسم بن حسن رضی اللہ تعالی عنہ حضرت امام قاسم امام حسن دے بیٹے سن اور امام حسن دی فضیلت ہے کہ مولا علی فرما دے نے کہ سر دے والا تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود این نبی ورگا تے ناف تو لے کے پیران دے ناخنہ تک میرے پتر حسین دا وجود این نبی ورگا اچھا جیڑا حسن ہے وہ سر دے والا تو ناف تک نبی ورگا ہے تے جیڑا وہ دا پتر ہوئے گا وہ نہیں نبی ورگا ہوئے گا وہ بھی ہم شکل مصطفیٰ لوگ جدی زیارت کرنے واسطے مدینہ طیبہ جاندے سن او امام قاسم گرامی قدر حضرات باپ دا نام حسن ماں دا نام ام فروا بنت عمراء القیس یمنی شہزادی ہے ماں ام فروا چاچا حسن جد آلہ کملی والا دادا علی دادی زہرا پھپھو زینب اچھا گھر چ ویکھو عظمت والے کنے پھپھو زینب آپ حسن دا بیٹا آپ ہی امام پتر بھی امام دا پوترا بھی امام دا
تے بھتیجا بھی امام دا تے اکبر دا بھائی بھی امام دا او جی دے سارے گھر والے امام ہون دنیا دے گرامی قدر حضرات اس حسن دی کی فضیلت سناوا جی دے ابے دی شان ویکھے ہو تے نانے جیا کسے دا نہیں نانا او دی ماں جی کسے دی ماں کوئی نہیں اگے نہیں ہوئی ان بھی ہے کوئی نہیں اگون دا کوئی مکان بھی نہیں نانے جی کسے دا نہیں نانا تے او دی ماں جی کسے دی ماں کوئی نہیں اگے ہے کوئی نہیں ہن بھی ہے کوئی نہیں اگو ہون دا کوئی مکان بھی نہیں پتر اس حسن دا گرامی قدر حضرات امام قاسم رضی اللہ تعالی عنہ مدینہ طیبہ تقریباً 7 شعبان بروز ہفتہ 46 ہجری یعنی ہجرت نبی پاک جدو مدینہ طیبہ کر کے 46 سال ہوئے سن 46 ہجری 12 اکتوبر 666 عیسوی دے اندر پیدا ہوئے مدینہ طیبہ دے اندر امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ حضرت امام حسن پارے 4 سال عمر سی جدو امام قاسم یتیم ہو گئے یعنی امام حسن شہید ہو گئے بچپن چ یتیمی دیکھی اور ساری زندگی امام حسین نے کدے یتیم ہون دا احساس نہیں ہونے دیتا ساری زندگی باپ والا سایہ امام حسن نے دے پتر تے امام حسین نے فرمایا تربیت امام حسین نے کی تھی تے جنگ دے طریقے تے حرب دے فنون یعنی جنگ دے سارے فن تے فنون آپ نے حضرت عباس علمدار چاچے کو سکھے بولے ہی نہیں سبحان اللہ میں عرض کیتا ہے کہ اگر میں آپ دی ساری سیرت طیبہ عرض کرا میں نو کئی گھنٹے درکار ہیں یہ میں حضرت امام قاسم دا بچپن تو ذکر چھیڑ دے ماں حضرت ام فروا آپ دی امی جان امام حسن دی بڑی بھابی جان اس قدر پیار کر دیا سننا حضرت امام حسین دے نال کہ جدو واقعہ کربلا ختم ہو گیا قیدن بن کے تے حضرت ام فروا جدو کربلا تو ٹریاں تے آپ کوفہ گئیاں کوفے تو قیدن بن کے ٹریاں سیدہ زینب دے نال دمشق تے شام دے بازاراں چ یزید دے قید خانیاں چ رہیاں اتھوں لے کے تے مڑ مدینے آن تک ساری زندگی کربلا دے بعد کدے چھاں وچ نہیں بیٹھیاں دھوپ چ بیٹھ دیاں سن سیدہ زینب نے کہنا ام فروا چھاویں کیوں نہیں بیٹھ دی فرما دیا چھاویں بواں مینوں حسین بڑا یاد آندا ہے مینوں میرا ویر حسین بڑا یاد آتا ہے وہ ام فروا جنہیں کربلا دے پاس ساری زندگی کدے ٹھنڈا پانی نہیں پیتا پانی بیخ دیا فرما دیا مینوں حسین دی تے اپنے قاسم دی پیاس یاد آ جاتی ہے گرامی قدر حضرات اس ام فروا اس سخی باپ دا بیٹا سخی ماں تے وفادار ماں دا بیٹا حضرت امام قاسم بن حسن رضی اللہ تعالی عنہ حضرت ام فروا آپ فرما دیا کہ آپ نے جدو بچپن امام قاسم دا امام حسن دی شہادت دے بعد حضرت میں فرما دیا میں ویکھیا خواب دے اندر ایک گلاب دا پھول ہے آپ فرما دیا میں ویکھیا اچانک آندھی تے طوفان چلیا فرما دیا نے اس پھول دیاں پتیاں بکھر گئیاں حضرت ام فروا نے جڑے ویلے خواب ویکھیا پریشان ہو کے اٹھیاں اٹھ کے حضرت سیدہ زینب دی بارگاہ چ آئیاں فرما دیا باجی زینب میں بڑا عجیب خواب ویکھیا ایک گلاب دا سرخ پھول ہے آندھی تے طوفان چلے آئے اس پھول دیاں پتیاں بکھر گئیاں نے سیدہ زینب فرما دیا آؤ ام فرما جا کے امام حسین کو پوچھنے آؤ جڑے ویلے امام حسین دی بارگاہ جدوں میں بھابی تے نہ دی آئیاں امام حسن نے خواب سنیا رونے لگے پے کہ قرآن مجید کی آیت مبارکہ پڑھی آپ نے فرمایا فاصبر کما صبر اولو العزم من الرسل فرمایا انج صبر کرنا ہے کہ میں رسولہ نے صبر کیتا ہے نوجوانوں حضرت امام حسین نے فرمایا فرما تیرے دیکھ ویلا آوے گا اپنا پتر نبی دے دین تو قربان کر دے بھی کیڑا ثواب اسماعیل دی ماں ہاجرہ نو ملیا سی وہ ثواب تینوں بھی ملے
اسرا والا ثواب سبحان اللہ حضرت ام فرمان ایک دن حضرت امام قاسم اجے گود چسن ماں دا دودھ پیندے سن تے لے کے آئیاں تے عرض کر دیا نے حضور اے میرے قاسم نو ذرا چکتے کرو کو دم فرماؤ حضور یہ دودھ نہیں اج پی رہا امام حسین نے فرمایا بی بی ام فرما پریشان ہو وہ کل پی لوے گا اگلے دن حضرت امام قاسم نے دودھ پی لیا تے ماں اٹھا کے پھر لے کے آئی تے عرض کی حضور تو سا دم بھی نہیں کیتا بس فرما کل پی لے وگا انہیں پی لے وجہ کی کل کیوں نہیں پیتا فرما کل 10 محرم سی نا کل 10 محرم دا دہاڑا سی میرے قاسم نے دودھ نہیں پیتا میں نے پتہ کیوں نہیں پیتا گرامی یہ قدر حضرات طاقت ہوندے ہیں زور نہیں لایا او بیٹھے من رضائیں دنیا اتوں پیاسے ٹر گئے دین دنی دے سائیں او بچپن تو 10 محرم نے دودھ نہ پیوے گرامی قدر حضرات حضرت امام قاسم بن حسن رضی اللہ تعالیٰ نے پال رہے اس ویڑے دے اندر مدینہ طیبہ جڑے ویڑے جو قرآن نازل ہوندہ سی جدو قرآن دی تلاوت کر دے سن تے سارے مدینے دے لوگ مدینہ طیبہ چ جمع ہو جانے گلیاں چ میلے لگ جانے امام قاسم دی تلاوت سنن واسطے کتابہ چ لکھیا کہ امام حسن جدو مدینہ دی گلی چ گزر دے سن نا تے آپ دے چہرے دے نور دے نہ گلیاں روشن ہو جاندی گا سن تے امام قاسم دے حسن دا اے عالم سی کہ آپ اتنے حسین چہرے والے سن کہ اکثر لوگاں چ مشہور سی قاسم دا چہرہ چن ورگا ہے تسی بولو سبحان اللہ قاسم چن ورگا میں لے چلنا حضرت میاں محمد بخش دے دربار ہوتے میں لے جانا سی تسی بولو ہی نہیں ہاتھ چوک کے بولو میں نے پتہ لگے میں جوندیاں نالی گل پیا کرنا تھوڑا تھوڑا لنگر گروں کھا کے آیا کرو جمعہ پڑھنے واسطے جدو آؤں دے نا بندہ سبحان اللہ کہہ جو گا ہو جاتا ہے تے جدہ پتہ ہے نا خبر امی نے دسیا کہ تو پلے آئی مصطفیٰ دی آل دے لنگر تے وہ سنی ماں دا پتر بولے سبحان اللہ عارف گڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دینا سورج وانگے یہ سورج وانگے نورانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے تے اکھیں پانی آوے میاں صاحب اللہ دے حسن بل گئے تے آپ رجاء فرما دینے آل نبی اولاد علی دی صورت شکل انہاں دی تے نام لیا لکھ پاپ نہیں رہندے تے بیل اندر دی جان دی میل اندر دی جان دی میرے امام نے بچپن تو ماں دی تیاری کرا دی تھی تے بچیاں دی ماما نے تیاری کرا دی تھی کربلا واسطے فرمایا پھول جدیاں پتیاں بکھریاں نے نا وہ پھول خاندان مصطفیٰ ہے یہ پتیاں جا کے ایک ایک کر کے کربلا وچ بکھر جاون گیاں ماما دی بھی تربیت ہو رہی تے پتراں دی بھی تربیت ہو رہی امام قاسم پل دے رہے جوان ہو گئے کربلا دے میدان وچ تاریخ دی کتب وچ لکھیا کہ آپ دی عمر مبارک 15 سال تو زیادہ سی اکثریت دا اے فیصلہ کہ امام قاسم دی عمر مبارک کربلا دے میدان وچ تقریباً 17 سال سی بعد نے 16 بھی لکھے مگر 15 تو زیادہ سی جدوں یزید تخت نشین ہویا تے انہیں امام حسین نو بیعت تو مجبور کیتا نا تے آپ مدینہ طیبہ چھوڑ کے تے مکے والے جا رہے سارے مدینے والے اس ویلے رو رہے سن کہ امام حسین مدینہ چھوڑ کے جا رہے امام قاسم چونکہ سونے بڑے سن تے جری پہلوان بڑے سن امام حسین نے قافلے دے وچ آپ دی ڈیوٹی لگائی کہ تو بیبیاں پاکاں دے نال عورتاں دا دھیان رکھے گا تو
عورتاں دی پہرےداری کرے گا، عورتاں دے نال آئے گا۔ امام قاسم دی ڈیوٹی عورتاں دے نال لگی۔ گرامی قدر حضرات، جدو مدینہ طیبہ تو قافلہ ٹرن لگا نا، سارے مدینے والے رو رہے کہ مدینے والے مدینے چھڑ کے جا رہے ہیں، ساری دنیا مدینے تو ہنو ویکھن ہوندی ہے، تسی کنو ویکھن چلے ہو۔ امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ اس ویلے اپنے دوسرے چچا جنہ دا نام حضرت امام محمد بن حنفی ہے، مولا علی دی دوسری بیوی وچوں بیٹے نے، امام حسین دے باپ والو بھائی نے، حضرت محمد بن حنفیہ رضی اللہ تعالیٰ دے کاننے چ حضرت امام قاسم نے مدینہ تو ٹر دیاں کا گل کی تھی۔ وہ گل پتہ کی سی؟ امام قاسم کہندے نے چچا جان، میری چھت تے نا، میرے مکان دی چھت تے ایک کچی مٹی دا پیالہ ہے، او دے وچ روز پانی صبح تے شام نو ڈال دیا کریا جے، تے میری چھت تے تھوڑے جے دانے بکھیر دینا۔ حضرت امام محمد بن حنفیہ پوچھتے نے بیٹا کیوں؟ تے امام قاسم نے عرض کی تھی حضور چاچا جان میں نو پرندیاں نال پیار بڑھے نا، تے میں صبح تے شام پرندیاں نو دانا بھی ڈالنا تے پانی بھی انہاں نو پلانا، تے صبح تے شام پرندے میرے چھت تے آ کے تے بنیرے تے بیٹھ دے، تے میں تے ٹر چلے چاچا امام حسین دے نال، پتہ نہیں مڑ ہونا کہ نہیں ہونا، تے انج کریا جے کہ پیالے چ پانی بھی روزانہ صبح شام ڈالیا جے تے دانے بھی بکھیر دیا جے، میں نے پتہ ہے پرندیاں نے آنا ہے۔ امام محمد بن حنفیہ نے فرمایا جی بیٹا قاسم میں یہ ڈیوٹی دے مانگا۔ جب امام حسین دا قافلہ چلا گیا نا، پہلی شام دا ویلا یا محمد بن حنفیہ فرما دینے چھت تے جا کے پیالے چ پانی بھی ڈال دیتا دن میں دانے بکھیر کے بیٹھ گیا، جڑے ویلے شام ہوئی پرندے واپس آئے، آگے بنیریاں تے بیٹھ گئے، کوئی پرندہ دانا بھی نہیں چندا، کوئی پرندہ پانی بھی نہیں پیندا۔ فرما دے تھوڑی دیر بیٹھ کے پرندے چلے گئے، جڑے ویلے اگلی سویر آئی، فرما دے صبح اٹھ کے میں پانی بھی ڈالے دانے بھی ڈالے، پرندے بھی آگے بنیریاں تے بیٹھے۔ فرما دے کسے پرندے نے دانا بھی نہیں چگیا، کسے نے پانی دا گھوٹ بھی نہیں پیتا۔ فرما دے میں ویکھیا پرندے اڑ کے چلے گئے، شام دا ویلا پرندے آئے پر نہ پانی پیندے نے نہ دانے چگدے نے۔ فرما دے 2-3 دن پرندے آندے جاندے رہے، نہ دانے چگدے نے نہ پانی پیندے نے، کیونکہ ٹر گئے نے دلدار دلاں دے تے وطن چکے سہاراواں اجڑی بستی ندی آوے گنڈ دتی جگ یارا۔ سبحان اللہ۔ گرامی قدر حضرت امام حسن دے بیٹے حضرت امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ جدو مکہ المکرمہ امام حسین دے نال آئے نا، چونکہ حج دے دن قریب سانو لوگ حج کرنے واسطے مکے والا آ رہے۔ امام حسین ہر سال چونکہ پیدل حج 25 پیدل حج امام حسین تے حسن نے مدینہ تو مکے تک کیتے، 300 میل دا سفر 25 سال 300 میل دا سفر طے کر کے پیدل مدینے تو مکے حج کرن جاندے سن۔ غلامانوں تے لوگانوں سواریاں تے بھیج دے سن، آپ پیدل جانا۔ دیگر حجاج نے جدو آنا سواریاں تے بیٹھ کے امام حسن حسین نو پیدل چل دیا کہ لوگاں سواری تو اتر جانا، تے آپ نے فرمانا نہیں نہیں تسی سواری تے بیٹھو تو ہاڑے وچ ضعیف لوگ ہون گے، کمزور لوگ ہون گے، اساں تے پیدل ٹرنا او دی ذات واسطے ثواب سمجھ لیا۔ آپ فرما دے سن اساں اپنے تے فرض کر لیا کہ اساں حج پیدل ہی کرنا ہے، پیدل حج کرن جانا۔ اس سال جدو امام حسین آئے نا تے انداز بڑا نرالا سی، مکھی سمجھے کہ امام حسین حج کرن آئے نے، حج کرن آئے نے۔ شام میں جدو صحابہ مکے والے بیٹھے تے عرض کی تھی حضور ہر سال حج کرن آؤندے ہو پر قربانی واسطے جانور مدینے تو مکے نال لے کے آؤندے ہو، اس سال آئے ہو قربانی لے کے نہیں آئے۔
امام حسین نے کوئی جواب نہ دیتا، بس فرما قاسم جی چچا جان، اکبر جی بابا جان، عباس جی بھائی جان۔ جدو شیر جوان سامنے آ کے کھلوئے نا تے امام حسین اشارہ کر کے مکے دے صحابہ نو فرماتے نے قربانیاں لے کے آیا، قربانیاں لے کے آیا، پر اگے مکے دی مینا وچ جا کے میں قربانیاں کردا سا، ہن میں کربلا دے مینا وچ جا کے قربانیاں کراں گا، قربانیاں کراں گا۔ نوجوانو امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ میرے امام دے نال مکہ المکرمہ آیا ہے، قاسم و عباس دیکھے فینا سید ہاریا، قاسم و عباس دیکھے فینا سید ہاریا، تیرا دیتا تینو دیتا تیرے تو واریا، بس تیرا دیتا تینو دیتا تیرے تو واریا۔ اللہ نے قرآن جب فرمایا ان اللہ یأمرکم ان تؤدوا الامانۃ الی اہلھا، اللہ فرماتا میں حکم دینا جدی امانت ہوئے انہوں دے دیا کرو، امانت وچ خیانت نہ کرے۔ آج عرض کی یا اللہ قاسم تیری امانت تینوں ہی دیتا، اکبر تیری امانت تینوں دیتا، عباس تیری امانت تینوں دیتا، محمد تیری امانت میں تینوں دیتا ہے، اے میرا اصغر تیری امانت میں تینوں دیتا، بس تیرا دیتا تینوں دیتا تیرے تو واریا، تیرے اتو ہی واریا۔ نوجوانوں حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ دے پتر نو لے کے میرے امام جدو سارا قافلہ لے کے کربلا دے میدان چاہے، تو انہیں یاد ہے کہ تقریباً 3 محرم دا دن سی جدو امام علی مقام کربلا پہنچ گئے، 7 محرم نو پانی بند کر دیتا گیا، 7 محرم نے جدو پانی بند کیتا نا چھوٹے چھوٹے بچے پیاس نہ بلک رہے، امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ ایک خیمے دی نکر 9 تے 10 محرم دی رات پیاس نال ایک خیمے دے کونے چ بیٹھے، امام حسین کو ویکھ کے برداشت نہ ہویا، ایڈا سونا لال ہے بھی بچپن تو یتیم، میرے ویر دی نشانی ہے، پیاس نہ پیا تڑپ دائے۔ امام علی مقام خیمے جو باہر نکل کے باہر آ کے اپنی تلوار صاف کرن لگ پے، تے فرماتے نے جانی دنیا میں تینوں چھڑ کے ٹر چلیا، ایڈی تو بے وفا ہے، کتنا یاری لگانی ہے، اودے نال ہی بے وفائی کر رہی ہے۔ امام قاسم دی پیاس تے تڑپ ویکھی نہ گئی۔ گرامی قدر حضرات، بس اعلیٰ حضرت چھوٹے بھائی حضرت امام حسن رضا خان باد فاضل بریلوی رحمت اللہ علیہ، آپ نے کیسا عجیب جا رنگ پیش فرمایا ہے اس سارے کربلا دے منظر دا۔ آپ ارجاع فرماتے نے سارا سودا بیچ کر بازار سونا کر گئے، کسے سمجھدار بندے نہ گل کرن لگا، اے سارا سودا بیچ کر بازار سونا کر گئے، کربلا میں کیا ہی چمکی تھی دکانیں اہل بیت، اور خاک ہو جا خاک ہو کر خاک میں مل جا فرات، خاک تجھ پر دیکھ تو پیاسی کھڑی ہے اہل بیت۔ اور امام حسن رضا خان فاضل بریلوی فرما دینے کس شکی کی ہے حکومت، ہائے کیا اندھیر ہے، دن دہاڑے لٹ رہا ہے کاروان اہل بیت، اور بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں، قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت۔ پانی بند کرنے والے نو کی قدر دا پتہ ہوئے حسین تے دی حال دا،
انہوں نبی دی آل دی قدر دا کی پتا ہوئے وہ جی دے جانور دے پانی پین پر وہ نبی دے بچیاں نو پانی نہ پین دے وے تے نبی دیاں دوتریاں نو پانی نہ پین دے وے نوجوانو خاک ہو جا خاک میں خاک ہو جا خاک ہو کر خاک میں مل جا فرات خاک تجھ پر دیکھ تو پیاسی زبان اہل بیت گرامی قدر حضرات میرے امام دے چھوٹے بھائی نے دسیا آپ فرما دے سارا سودا بیچ کر بازار سونا کر گئے سارا سودا ہی بیچ کر بازار سونا کر گئے کربلا میں کیا ہی چمکی تھی دکانیں اہل بیت حضرات محترم میرے امام نے جدو کربلا دے میدان چ ایک کر کے سارے ٹورے نا ہر بار امام قاسم سامنے آ جاندے سے جیڑا جامن لگ دے دے سامنے کھلو جانا تے عرض کرنی چاچو جی پہلے میں جانا ہے میں پہلے جانا ہے امام حسین رضی اللہ تعالیٰ نے امام قاسم دی گلبت توجہ نہیں کر دے کسی نہ کسی نے بھیج دیں دے کدے حضرت ہور جا رہے کدے وہاب بن عبداللہ قلبی جا رہے حبیب ابن مظاہر جا رہے اونو محمد جا رہے اکبر جا رہے عباس جا رہے عسکر دی بھی مگر قاسم نے اجازت نہیں دے رہے میں تاریخ کربلا چ پڑھیا دو موقع کربلا چاہے جدو امام حسین رضی اللہ تعالیٰ نے خش کھا کے زمین تے لگ پے ایک موقع ہو سی جدو میرے حسین دا لاڈلا 18 سال دا پتر علی اکبر اجازت لینا آیا وہ جدی شکل مصطفیٰ نال ملدی سی جنہوں لوگ شبیہ مصطفیٰ کہندے سن تے دوسرا موقع ہو سی جدو حضرت امام قاسم اجازت لینا آئے سن امام قاسم رضی اللہ تعالیٰ نے امام علی مقام دے خیمے دے اندر آئے گرامی قدر حضرات کتابہ دے اندر لکھا ہے کہ جدو امام قاسم نے آکے عرض کی تینا چچا جان ہن میں نو اجازت دیو کہ میں کربلا دے میدان چ جاواں تاریخ کربلا چ لکھا ہے کہ امام حسین رضی اللہ تعالیٰ نے رش کھا کے زمین تے لگ پے اینا چمیا امام قاسم نے امام حسین دے قدمہ نو کہ قدم چم چم کے چاچے نے جگایا امام حسین رضی اللہ تعالیٰ جدو ہوش ہے جائے نا کہ پکڑ کے تے امام قاسم الحسن سینے نہ لایا فرمایا قاسم سارے انہوں جان دے مگا تینوں نہیں جان دینا تینوں بیخرا میں نے اپنا ویر حسن یاد آن دائی فرمایا قاسم پترا میں تینوں کی میں جان دے وائی میرے ویر دی نشانی ہے میں پردیسہ چلے آکے ویر دا ویڑا کی میں اجاوڑ دے وائی امام حسن و امام حسین بار بار غش کھا کے زمین پہ ڈگ دینے امام قاسم نے آتھی جوڑ لے عرض کی تھی چچا جان جب قیامت دیڑے ہونائے اکبر ویر نے اپنے سینے دے پھٹ بکھا لینے چاچے ابا اس نے بازو کٹے بکھا لینے نکے جی اسگر نے حلق دا دیر بکھا لینے اونا محمد نے اپنا بچپن لٹیا بکھا لینے میں اپنی دادی نو کھی بکھاواں گا میرے ابو نے پوچھنا پترا میرے سامنے میرے ویر دی جھوک اجڑ گئی تو اپنی ماں دی گودی چلیٹے آ رہے آؤ عرض کی تھی چچا جان میں ابو نو کی مو وکھاواں گا سینے لگا کے میرے امام غش کھا کے ڈگ جاندے نہیں اکبر بار بار قاسموں سے کراندے نہیں میرے امام اٹھ کے سینے نال لاندے نہیں فرما دے نے قاسم میں تینوں نہیں جان دینا نوجوانوں میں کیڑا رنگی عرض کراؤ امام قاسم جا کے نکر جبہ کے رون لگے پائی امام حسین قریب جا کے فرما دینے قاسم پترا انج کیوں پیا رونا ہے کہ رو کے کہنے لگے کدی آج میں یتیم نہیں ہوں کدی آج میرے بھی بابا زندہ ہوندے میں اپنے بابا تو اجازت لے لینی سی آج کاش میرے بھی ابو زندہ ہوندے امام حسین بادواں دو پڑھ کے سینے لایا فرمایا انج دیاں گلاں نہ کری فرمایا میں تیرا چچا بھی ہاں تیرا باپ بھی ہاں فرمایا مینوں اس ویلے اپنے باپ دیاں یاداں نہ دلاویں اج میرے حوصلے کمزور نہ کری اچانک نوجوانوں جڑے ویلے اجازت نہیں ملتی امام قاسم نوں یاد آیا بچپن چ میرے ابو نے میرے گلے چ تویز ڈالیا سی فرمایا سی پترا یہ تویز اس ویلے کھلنا ہی جدو زندگی چ کدے اوکھا ویلا آ جائے اج بڑا اوکھا ویلا آ گیا امام قاسم نے گلے چ تویز اتارے آؤ تویز اتار کے امام حسین دی بارگاہ چ آئے عرض کیتی چچا جان بچپن چ میرے ابو نے میرے گلے چ تویز لٹکایا سی
تے چاچا جان نے تویز ذرا کھول کے پڑھے آج میرے امام نے جڑے ویلے تویز کھولے آج نوجوانوں چیخاں نکل گئیاں اوپر لکھے آئے یار حسین جب وہ بیلا آیا وے تیرے اکبر نالوں پہلے میرا قاسم جان جدو امام امام حسن لکھے آئے احسان کری میرے تے ویرا جدیو بیلا آوے تیرے اکبر نالوں پہلے میرا قاسم جاوے حضرت امام حسین جب مار کے رون لگے پہ فرما دینے ویر حسن آج میرے تھے کیسا کم آیا آئی میرے کو لیں اپنی نشانی بھی لیں چلے آئی فرمایا پتر کاسے آئیں ان میں تینوں نہیں روکنا جا پترہ جا کے تیاری کر کے آؤ حضرت امام قاسم خیمے دے اندر آئے حضرت بی بی میں فربا نے تیار کی تھا انہاں ماما دے حوصلہ تو صدقے جاؤں اوہ ماما ٹور دیا کدیا خیری جامیں خیری آویں او ماما ٹور دیا یہ بھی نہیں کدیا خیری جامیں خیری آویں ماں نے سینے نل لایا فرما دیا بے پترہ آج اپنے ابو دی کمی نہ آن دیویں آج چاچے دی کنڈ نہ لگن دیویں فرما دیا قاسم پترہ آج تیرا بھی مدیانے آج ممتا دا بھی مدیانے فرما دیا جا قاسم پترہ وہ بھی علی دلال نے تو بھی علی دا پتر آئے آج اپنی ماں دی کربل چلا آج رکھ کے آنی آئے تیرے ابو یوں دے میں تیرے ابو نو ٹور دے دی یہ کدے بی بیاں تے جہاد فردیاں دا آج میں آبی حسین تو قربانے ہو جاندی تے پترہ جا ماں دی عزت رکھ کے آنی آئے کہ تینوں کوئی یزیدی پوچھے کون ہے اے نا آکھی میں حسین دا بگیجہ آیا اے نا آکھی علی دا میں لال آیا اے نا آکھی میں حسن دا پتر آیا فرما دیا جاوے پترہ حوالے رب دے کہ میرا نام نہیں لینا تیر وجن تے ہائے نہیں کرنی اج ظلم شی مردہ سینا فرما دیا پترہ جو تیر بجے ہائے نہ کری اج ماں دی لاج رکھ کے آنائی نوجوانوں قاسم نے عرض کی تھی امی جان انج لاج رکھ کے آواں گا ماما تیرے تے ناد کرن گیا پتر میرے تے ناد کرن گئی نوجوانوں جڑے ویلے قاسم ٹریا خیمیاں دے اندر کو رام مچ گیا انج لگدا جویں چن ٹردا آ رہا امام حسین سینے نہ لگا کے روئی جا رہے نوجوانوں جڑے ویلے قاسم ٹرن لگے نہ کتابہ چ پڑھیا اس ویلے آپ نے جڑا امام شریف بدیا سی اس امام دے دو شملے پہ لٹک دین امام حسین امامہ پھاڑ کے دو ٹکڑے کر دیتے ایک سر سے باندھ دیتا ایک چہرے تے نقاب کر دیتا تمہیں فرمان دوڑ کی آئیاں فرما دیا حسن امام جی یہ چہرے تے پردہ کیوں دیتا جے فرمایا ایڈا سونا کدھر نظر نہ لگ جاوے نوجوانوں میں کتابہ جب پڑھے آپ جڑ پہلے امام قاسم کربلا دے میدان والے آئے مسلم بن حمید کہتا میں ویکھے آئے انج لگدا سی جی میں خیمے چو چن ٹردا آ رہا او دے دو شملے پہ لٹک دے چہرے تے نقاب ہے کہتا میں ویکھے او دی پائیں جُتی دا تسمہ بھی ٹوٹے آئے قاسم نے انج حملہ کیتا انج لگدا جی میں خدائی حملہ ہو گئے آئے انج لگدا جی میں نبی دی دعا آ رہی تاجر مولی باغ فصل باغ کٹ دے لگے جا رہے میں کتابہ جب پڑھیا 60 یزیدیان کلے قاسم نے شہید کیتا کہ تین دن تے طرحائے سید کہ ہویاں سب دیاں خوشک زبانہ پھر
بھی بد بد جانا جدیاں انہاں غازیاں شیر جوان نوجوانوں میں کیڑا رنگ پیش کراؤ عرب دا پہلوان جدا نام ارزق ہے انہوں ابن سعد کہنے لگا کیا ازرق اس نوجوان دا مقابلہ کر کہنے لگا میں 1000 بندے دا افسران دا مقابلہ تے میرا کو پتر کر کے آوے گا او دے 4 پتر کربلا دے میدان چاہی جڑے بڑے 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 پہلوان نہ کتابہ چا پڑے آؤ ارزق پہلوان دا ایک پتر ایک 100 تیر ازاز دا افسر ہے انہیں پہلا پتر گرز دے کے بھیجے آؤ وہ گرز لہراندہ آرے آؤ حسن دے پتر قاسم نے گرز پکڑ کے کھچیا کتاباں چ لکھیا نالیو دا بازو بھی آ گیا او دے گرز او دے سر چ مارے آؤ وہ بھی مر گیا دوسرا تلوار لہراندہ آیا او دے سر تے تلوار مار کے 2 ٹکڑے کر دیتے تیسرا آیا او بھی گیا چوتھے نو نے دے تے چکی ارزق والے پھیرے آ فرما دے نے آ جاؤ آجا تینوں تیرے پتران دے کول بھیجا او پھر شیر دی طرح قاسم نے حملہ کرنا آیا کی دے وچ کئی سینکڑے لوگاں دی طاقت ہے ارزق پہلوان امام قاسم بلا رہا جڑا 17 سال دا جے نوجوان ہے جڑے ویلے قریب آیا امام حسن تے نے قاسم تے حملہ کیتا آپ نے دبار رکیا فرما دے نے بڑے پہلوان بنیا پھرنا او بیک تیرے گھوڑے دی زین پہ لٹک دیا اپنے گھوڑے دی زین تے باندھ لئی انہیں نیچے بیکھیا قاسم نے ایک کوئی بار کیتا گردن تن جدا کر کے ابن سعد والوے کے فرمان لگے تینوں نہیں پتا میں عباس دا شاگرد سبحان اللہ نوجوانوں ارزق پہلوان 1000 تیر اندازہ دا کلا افسر سی وہ کنہ کو طاقتور ہوئے گا جنہوں یزید نے 1000 بندے دا افسر بنایا ہوئے گا میں پڑھیا کتابہ جو سینکڑوں بندے دا کلا بندہ مقابلہ کر سکتا سی ایک ہی بار کیتا حسن دے پتر 17 سال دی اجے چڑھ دی جوانی تے داؤ کی کھلیا فرما دے نے ارزق ایڈا تو پہلوان ہے تے ایڈا بڑا سپا سالار ہے اور تینوں گھوڑے تے بیٹھنا نہیں آندا کہندا کیوں فرما تیرے گھوڑے دی زین پہ لٹک دی اوے او دی تنی پہ لٹک دی او تے بن لے انہیں اینج ویکھیا فرما دے تینوں نہیں پتا میں عباس دا شاگرد ہوں اور جڑے عباس علمدار دے شاگرد دا حال ہوئے اس عباس دا مقابلہ کون کرے او عباس دا معنی ہے ببر شیر عباس دا کی معنی ہے ببر شیر ہوندہ جدے کل سارے شیر بھی ڈر دے لے انہیں ببر شیر تو انہوں عباس کیا جاندہ ہے فرماتے انہوں نہیں پتا میں عباس دا شاگرد ہوں حضرت امام قاسم لوٹ کے ایک واری خیمے چاہے اپنی امی امی فروانوں دوبارہ ملنا ہے کتابہ چ لکھیا کہ امام حسین جب دوبارہ ٹورن لگے نا جہاد والے تے قاسم نے عرض کی تھی چاچا جانے ایک گھوٹ کدے پانی اج مل جائے نا ایک یزیدی بھی گھر نہیں جان دے وانگا امام حسین نے اس ویلے اپنی انگوٹھی اتار کے فرمایا لے بیٹا میری انگوٹھی چوس لے قاسم نے انگوٹھی چوسی نا تے تازہ دم ہو گئے دوبارہ حملہ کیتا ریت دے طوفان اٹھ گئے جدھر جاندہ قاسم یزیدیاں بھی دوڑے لگا دے دے ابن سعد کہنے لگا دے قریب کوئی نہ جاوے اے محمد دی کچھار دا شیر ہے خولی ابن سعد دے کانے چاہ کے کہنے لگا تینوں نہیں پتا شیران دے پتر شیر ہی ہوندے نے شیران دے پتر شیر ہی ہوندے نے امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ ابن سعد نے آکھا کہ دور کھلو کے نا انہوں پتھر مارو انہوں پتھر مارو دے قریب کوئی نہ جاوے انہوں پتھر مار مار کے زخمی کیتا جدو ویکھا کہ انہوں زخمہ نوجوان چور ہو گئے ابن سعد نے آکھا انہوں دور کھلو کے تیر مارو تے نیزے مارو ادھے نیڑے کوئی نہ جاوے ظالمہ دور کھلو کے نیزے مارے سینے دے اندر جدو کھپے نا کہ حضرت امام قاسم نے ویکھ کے عرض کی تھی ادرکنی یا اخا حسینہ اے میرے چاچا جان میں نو پھڑیا جے امام حسین دی دوڑ لگ گئی آپ جدو کربلا دے میدان چاہے نا
تے امام قاسم دی لاش تے اس ویلے یزیدی گھوڑے پہ دوڑان دے سن. میرے امام نے ایک ہی وار کیتا سارے یزیدی دوڑ گئے قاسم دی لاش نے چک کے نہ کدے آتے. میرے امام جدو ٹرے ہون گے پتہ نہیں اس ویلے حسین دا کی حال ہویا ہوئے گا. پر اینا میں کتاب اچ پڑھے کہ میرے امام جدو قاسم دی لاش کدے آتے چک کے واپس کربلا تے میدان والو خیمے والا رہے سن. اس ویلے قاسم دے پیر تے آپ دے جوڑے مبارک کربلا تی ریت تے گسیڑ دے لائن پہ بنا دے جاندے سن. میرے امام نے لاش لیا کے جدو خیمے چ رکھی نا او میں فرما آ کے پتر دے سینے تے لیٹ گئی. پتر نے جو تصور چ پوچھیا تے ویگا امی دس لاج رکھی ہے کہ نہیں. 60 یزیدی کلہ ہی مار کے آیا امی لاج رکھی ہے کہ نہیں. تے ماں سینے تے لیٹ کے کہن لگی لاوے پترا حوالے رب دے کہ میں راضی تیرے تے ہوئی کچھ دربار نبی سرور دے اج لاج میری رکھیو کہ بے شک پتر کہ ٹھنڈے اکھیاں دی کہ گھر وچ کرنا اجالا پر اینا نہ لو بد کے مینو او گالیاں زلفاں والا. امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے ایڈے ایڈے جری پہلوان تے نوجوان اپنے کربلا اس واسطے لٹا دیتے تاکہ میرے تے تہاڈے تک نبی دا کلمہ پہنچ جاوے. اگلے جمعہ المبارک نو انشاءاللہ میں کربلا دے کو ہور کردار عرض کراں گا. اللہ تعالی ساڈی حاضری قبول فرمائے. آمین. وآخر دعوانا ان الحمدللہ.